ادھر اللہ پاک ڈائریکٹ ساری دنیا نو کہے گا بھائی مینوں جھکو تے مینوں سجدہ کرو. اللہ اکبر. بڑے ہی خوش نصیب ہیں وہ بندے, بڑے ہی کرما والے ہیں وہ بندے جنہاں نو اللہ پاک حکم دے گا, سجدے دا حکم ہوئے گا, وہ سجدے دے اندر پہ جان گے, نماز دے اندر پہ جان گے. کدی جناب کدی نماز پڑھی نہیں ہے, جب نماز دا نام اگو گلا کرن لگ جاندے, مزاح کرن لگ جاندے. اللہ پاک نے جب انہاں نو حکم دے گا نا, اللہ پاک ساری دنیا نو فرمایا یوم یکشف عن ساق و یدعون الی السجود. اے میری مخلوق آج میں رب تواڈے سامنے تے مینوں سجدہ کرو. اپنی پنڈلی کھولے گا میرا اللہ, پھر اعلان بھی اللہ کرے گا. اللہ اکبر. جڑے دنیا تے سجدہ کردے رہے, رکوع کرتے رہے,